السلام علیکم، مارکا خیر خیریت ہے، طبیعت سیا ٹھیک ہے؟ تونسے شریف دے وچ واپڈا دا سرچ آپریشن شروع ہے۔ سردار اویس احمد خان لغاری ساڈے وزیر ہیں۔ تونسے دے مختلف کلونیاں دے وچ چھاپے مارے گئے، بجلی چوری جڑے کرن دے پئے انہاں کو نہیں پیا گئے، بہرحال انہاں دے نا یا انہیں جڑے بجلی چوری کرن دے لسٹ اجاں تے نہیں آئی۔ بجلی چوری کرن والے دے خلاف کریک ڈاؤن آپریشن شروع ہے۔ اچھی گال ہے کہ جڑے بجلی چوری کرن انہاں دے خلاف یہ کیتا ونجے، لیکن ترقیاتی کمیں واسطے بھی تونسے دا نام پہلے ہونا چاہیے، جی میں بجلی چوری دی آپریشن سب تو پہلے تونسے دا نام آئے۔ آپریشن شروع ہے رینجر تے واپڈا دے تعاون نال۔ رینجر انہاں دی سیکورٹی واسطے، واپڈا لے جڑے بجلی چوری کرن انہاں دے خلاف ایکشن گھندے پن۔ ایویں اگر ترقیاتی کم سب تو پہلے لاہور، گجرانوالا، فیصلہ آباد، شیخو پورہ نویں پروجیکٹ یعنی کہ پرانے پروجیکٹیں دی ریپیئر کرنی ہوگی، سب تو پہلے انہیں شہریں دا انتخاب کیتا میں۔ اگر بجلی چوری دا انتخاب ضلع تونسا شریف دا کیتا گئے تو ترقیاتی کمیں واسطے بھی ضلع تونسا شریف دا نام آنا چاہیے، پہلے تونسا شریف دا نام ہوگا۔